حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ دی اکھ لگ گئی ہے سو گئے جناب خواب دے اندر کی پہ ویکھ دینے انہاں دا ایک مرید ہے تے مرید دے متھے تے میرے نبی پیار پہ کر دینے مرید دے متھے تے توجہ مرید دے متھے تے میرے نبی پیار پہ کر دینے اوے واہ مرید تیرے مقدر تے قربان جائیے کسے دے متھے تے جناب ماں پیار کرے تے خوش ہوندا ہے کسے دے متھے تے جناب باپ پیار کرے تے خوش ہوئے گا اوے کسے دا متھا کوئی پیر چم لوے تے ناز کرے گا واہ مریدہ تیرے مقدر تے قربان جائیے تیرے متھے نو کریم آقا سرکار دو عالم پہ چم دینے حضرت با یزید بستامی نے خواب دے اندر جدو نبی نو ویکھے آئے کملی والے مصطفیٰ اس نے مرید دا متھا پہ چم دینے تے حضرت با یزید بستامی کہندے ہونگے کہ سپنے وچے مینوں ماں ہی ملے تے میں گل وچ پا لیاں باواں دردی ماری آنکھ نہ کھولاں تے متا پھر وچھڑے نہ جاواں حضرت با یزید بستامی نے خواب دے اندر جدو ویکھیا جناب والا مرید دے متھے تے کریم آقا سرکار دو عالم پیار پہ کر دینے صبح ہوئی ہے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اٹھ کے اپنے مرید دی طرف پہ جان دینے ادھر پیر مرید دی طرف جا رہے آئے ادھر مرید پیر دی طرف آ رہے آئے پیر مرید دی طرف آ رہے ہیں کہ مرید پیر دی طرف چل کے آ رہے آئے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نے اپنے مرید دے کول پوچھے آئے او یارا دست سینا کیڑا عمل پیا کردا ہے رات میں خواب دے اندر ویکھے آئے کہ نبی کریم سرکار دو عالم تیرے متھے تے پیار پہ کر دینے حضرت با یزید بستامی دے مرید نے کہا ہے حضور اور تے کوئی عمل نہیں کیتا ہے رات دا پچھلا پیر سی میری ماں آرام پئی کر دی سی اے پیر جی اے شیخ جی میں جدو ماں دے کمرے دے اندر گیا ہاں میں ویکھیا ماں دیاں تلیاں نال مٹی لگی ہوئی ہے ماں دیاں تلیاں نال جناب گرد لگی ہوئی ہے مٹی لگی ہوئی ہے اے با یزید بستامی میں اپنی داڑھی نال اپنی ماں دیاں تلیاں نو صاف کیتا ہے بس اے عمل ہے جو خالق کائنات نو پسند آ گیا ہے او دے محبوب نو پسند آ گیا ہے میں ماں دیاں تلیاں نو اپنی داڑھی نال صاف کیتا ہے تے میرے نبی نے خواب دے اندر آ کے میرے متھے تے پیار کیتا ہے اس واسطے کہنا لا کوئی کہندا ہے کہ لکھاں ساں کنے بندے دے وچ دنیا تے کوئی ساں کہ نہیں ماں دے ساں کے ورگا پتر بھاویں زمانے داغوں سے ہوئے اور نہیں ماں دے پیران دے خاک ورگا توجہ کرے ہو دوستان محترم اگر حضرت با یزید بستامی دا مرید ایک رات صرف اپنی جناب والا ماں دیا پیران دی تلیاں نال اپنی داڑھی دی ماں دی جناب اپنی داڑھی نال ماں دیاں تلیاں صاف کر دائے نبی پاک سرکار دو عالم آکے دا متھے نو پیار کر دینے تے سن جڑا دن رات اپنی ماں دی خدمت کردہ ہوئے دن رات اپنی ماں نال خیال کردہ ہوئے جدو ایک رات دا اے مقام ہے تے جڑا اپنی ماں نال پیار کرے گا اپنی ماں نال خدمت کرے گا سجنا سوچ اس
سنو میرے نبی کیا انعام عطا فرمان گے. سجنا ماں بھی بڑی عظمت والی ہے تے باپ بھی بڑا عظمت والا ہے. ماں دا مقام بھی بڑا ہے تے باپ دا مقام بھی بڑا ہے. لیکن میں ویکھیا جناب والا گڑیاں دے پچھے لکھا لیندے ہاں ماواں تے ٹھنڈیاں چھاواں. ماں دیاں پیراں تھلے اللہ نے بے شک جنت بنائی ہے. لیکن سجنا ماواں تے ٹھنڈیاں چھاواں نے اوے سجنا باپ دا کی قصور ہے جناب والا. جس باپ نے تیرے واسطے روپیہ کما کے لے کے آیا ہے, جس باپ دے پیسے تے تو عیاشی کر رہے آئے, جس باپ دے پیسے تے جناب والا تو گھمنڈ کر رہے آئے, جس باپ نے نہ گرمیاں ویکھیاں نے تے نہ سردیاں ویکھیاں نے, اس باپ نو اسی بھول گئے ہاں. اج دنیا کہندی ہے یار ماں دا بڑا مقام ہے. میں کہیا بے شک ماں دا بھی بڑا مقام ہے, لیکن سجنا ذرا سوچتے صحیح نا باپ دا کتنا مقام ہے. باپ نو اللہ نے کتنا مقام عطا فرمایا. بابا جی میں بڑے نوجوانوں نو ویکھیا جناب والا, بڑے بڑے بابیاں نو میں ویکھیا ہے جڑے 30 سال تے 35 سال بیرون ملک لا کے آندے نے. او جا کدے انہاں بندیاں کولوں پوچھنا اے بابا ہن تے تیرا گھر آرام کرن دا ویلا آ گیا ہے, ساری زندگی تو بیرون ملک گزار چھڑیے, ہن کیوں نہیں اپنے گھر جا کے آرام کردا ہے؟ او بابا جواب دیندا ہے چشتی صاحب جیسی تیسی گزر گئی ہے, پر میں چاہنا ہاں میرے بچیاں دا اچھا مکان بن جائے, میں چاہنا ہاں میرے بچیاں دے جناب اچھی تعلیم و تربیت ہو جاوے.